أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله العظيم سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما سبحان ربك رب العزة عما يصفون اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على بلد محمد في البلاد یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم درود شریف اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم محترم بزرگوں دوست آپ دی سیرت عظمت دو چار گلاں تہاڈی خدمت وچ عرض کرن دا ارادہ ہے دعا کرو اللہ تعالی شرح صدر نال قرآن و سنت تے مبنی گفتگو دی توفیق بخشے اور اللہ پاک سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے امام محمد باقر رحمت اللہ علیہ دے حوالے نال جڑیاں گزارشات تہاڈی خدمت آپ دی سخاوت تے نمبر تے آپ دے والد صاحب دا نام امام زین العابدین رحمت اللہ علیہ سی آپ دی والدہ امام حسن رضی اللہ تعالی عنہ دی صاحب زادی ام عبداللہ سی آپ او ہستی نے کہ اللہ نے جنہاں نو بہت بڑا اعزاز بخشیا کہ دونوں نسب اللہ نے آپ وچ جمع کر دیتے باپ ول ویکھیے تے آپ حسینی نے جے ماں ول ویکھیے تے آپ حسنی نے آپ دی کنیت آپ دے بڑے بیٹے ابو جعفر اور آپ دا لقب باقر ہے باقر دا معنی ہے وسعت والا اللہ نے آپ نو علم دے اندر بڑی وسعت عطا فرمائی سی اللہ نے بہت زیادہ علم دے نال نوازیا سی اس لئی آپ نو اے شاندار لقب ملیا کہ آپ باقر نے آپ دے 4 بیٹے اور 2 بیٹیاں سن. بڑے بیٹے
امام جعفر صادق رحمت اللہ علیہ، حضرت عبداللہ رحمت اللہ علیہ، یہ دونوں ایک ماں دے وچوں نے۔ انہاں دی والدہ ام فروا کہ جیڑیاں صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دیاں پوتیاں لگدیاں نے۔ تیسرے بیٹے دا نام ابراہیم رحمت اللہ علیہ، چوتھے بیٹے دا نام علی رحمت اللہ علیہ۔ آپ دیاں دو بیٹیاں سن، ایک بیٹی دا نام سیدہ زینب اور دوسری بیٹی دا نام سیدہ ام سلمہ۔ آپ دا مختصر تعارف تسی سماعت فرمایا، ہن ذرا آئیے آپ دی عبادت وال۔ حضرت امام باقر رحمت اللہ علیہ، آپ نے جس گھر دے اندر پرورش پائی، او گھر علم اور عبادت اونا دا مشغلہ سی۔ عبادت اس گھر دا مشغلہ سی۔ اج ویکھو نا ساڈیاں گھراں دا کی ماحول ہے۔ اسی چاہنے اسی نمازی بنیے یا نہ بنیے، ساڈی اولاد نمازی بن جائے۔ اسی چاہنے اسی قرآن پڑھیے یا نہ پڑھیے، ساڈی اولاد قرآن پڑھن والی بن جائے۔ اسی چاہنے اسی پاویں سچ بولیے یا نہ بولیے، ساڈی اولاد سچ بولن والی بن جائے۔ اور میاں انج تے نہیں نہ ہوندا، ماحول دا بڑا اثر ہوندا ہے۔ گھر دے اندر دین والا ماحول ہوئے گا تے تیری اولاد بھی دیندار ہوئے گی۔ جے گھر دے اندر بے دینی دا ماحول ہوئے گا تے تیری اولاد کیویں دین والی بن سکے گی۔ میرے معزز سامعین، آپ نے اس گھر دے اندر پرورش پائی کہ جنہ دا عبادت مشغلہ ہے، اس وجہ تو آپ تے اثرات بہ گئے۔ آپ انی زیادہ عبادت کرن والے سن، کتاباں دے اندر لکھے ہے کہ آپ روزانہ 150 نفل پڑھ دے سن، اور آپ دی پیشانی اور نک دے اتے کثرت سجود دی وجہ تو نشان بھی پہ گئے سن، اور آپ بہت زیادہ رویا کر دے سن، بہت ہی زیادہ آنسو بہایا کر دے سن۔ کدی ہنسی بھی آ جاندی سی تے بعد دے اندر عرض کر دے سن، اے اللہ تو ناراض نہ ہونا، اے اللہ تو ناراض نہ ہونا۔ میرے معزز سامعین، آپ دا ایک واقعہ آپ دے بیٹے فرماندے نے، امام جعفر صادق رحمت اللہ علیہ فرماندے نے کہ میں روزانہ باپ دا بستر لا کے باپ دی آمد دا انتظار کردا سی۔ جدوں میرے والد محترم آ جاندے، آ کے سو جاندے، پھر میں اپنے بستر تے چلا جاندا۔ اج ویکھو نا، سانو پتہ ہی نہیں ساڈے باپ دا بستر کتھے بچھیا ہے، ساڈے کول فرصت ہی نہیں کہ باپ کولو حال چالی پوچھ لئیے، ساڈے کول ٹائم ہی نہیں کہ باپ دے سون لگیاں قدم ہی دبا لئیے۔ سانو موبائل تو فرصت نہیں، موبائل دے اندر گم ہو گئے، چوکاں تے بازاراں دے اندر گم ہو گئے، اپنے یاراں نال یاریاں پہ نبھانے باپ دا حال پوچھن دا بھی ٹائم نہیں، تے کہندے میرے باپ نے میرے لئی کی کیتا ہے۔ توجہ کر، غور کر،
تیرے باپ نے تیرے لئی کی کیتا ہے؟ آپ ٹوٹیاں جتیاں پا کے تینوں نویاں جتیاں پوائیاں تیرے باپ نے تیرے لئی کی کیتا ہے؟ خود راتاں جاگ کے تیریاں نیندراں پوریاں کیتیاں باپ نے تیرے نے کی کیتا ہے؟ خود پانی کھیتاں نوں لگا کے محنت مزدوری کر کے تیرے شوق پورے کیتے تیرے باپ نے، تیریاں فیساں پوریاں کیتیاں تیرے باپ نے، حالے تو کہنا میرے باپ نے میرے لئی کی کیتا؟ اوے سجنا، باپ نو اللہ نے جنت دا دروازہ بنایا ہے، جے باپ راضی ہویا تے جنت دا بوا کھلنا ہے، جے باپ ناراض ہویا تے تیرے لئی جنت دا بوا کیویں کھلے گا؟ جنہاں دے باپ زندہ نے انہاں دی قدر کریا کرو، جنہاں دے باپ دنیا تو ٹر گئے نے او پڑھ کے تے بخشیا کرو۔ حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ فرماندے نے، ایک دن میں انتظار بڑی دیر تک کردا رہیا، میرے ابا جی بستر تے نہیں آئے، میں تلاش کرن لئی باہر چلا گیا، میں ویکھیا کلے میرے باپ مسجد دے اندر موجود نے اور سر سجدے دے اندر رکھے ہے تے اللہ نال گلاں پہ کر دے نے، سبحانک اللہم ربی حقا انت ربی حقا، اے میرے پروردگار تیری ذات پا کے تو میرا پروردگار ہے، تو سچا ہے، میں تیرا بندہ ہاں، میں تیری فرما برداری کرن لئی اپنا سر سجدے دے اندر رکھ کے آنسو بہا کے پیارز کرنا، اے میرے پروردگار میں بڑا کمزور، میرا عمل بڑا کمزور، مینوں اجر دگنا دینا، اور جدوں لوگ حشر والے دن تیرے سامنے حاضر ہونگے تے اللہ مینوں کامیاب کر دینا۔ اے میرے والد صاحب اللہ دے حضور سجدے دے اندر سر رکھ کے اللہ نال گلاں کر رہے نے، دعاواں کر رہے نے، تے جدوں ادھی رات دا ٹائم ہوندا تے میرے والد صاحب اللہ نال گلاں کر دے، یا اللہ مینوں معاف فرما دیں، یا اللہ مینوں معاف فرما دیں، روندے گڑ گڑاندے دعاواں کر دے، اے میرے پروردگار میں سراپا مجرماں، میں اقراری مجرماں، یا اللہ میرے کول عذر کوئی نہیں، تو بڑا رحم کرن والا ہے، تو بڑی توبہ قبول کرن والا ہے، تو مینوں معاف کر دیں۔ ویکھو نا اتنی بڑی ہستی تے کس قدر عاجزی کر رہے نے، اللہ کولوں گناہاں دی معافی مانگ رہے نے۔ اوے سجنوں جنہاں دا اسی نام لینے آ او نیکیاں کر کے بھی معافیاں منگ دے سن، اج اسی گناہ کر کے بھی توبہ نہیں کر دے، نافرمانی کر کے بھی آنسو نہیں بہاندے، ساڈے دل سخت ہو گئے، ساڈیاں اکھاں پتھر ہو گئیاں، رونا تے اپنی اولاد لئی، کاروبار وچ نقصان ہویا او دے لئی رو لیا، طبیعت وچ ٹینشن ہوئی او دے لئی رو لیا۔ اوے سجنا اللہ دے خوف تو رویا کر، اللہ دے ڈر تو آنسو بہایا کر۔ اے کون نے؟ انہاں نوں امام باقر رحمت
रहमतुल्लाह अलैह कहंदे ने आप अपने एक गुलाम अफला दे नाल जदों हज करन लई गए ते अफला फरमांदे ने कि जदों इमाम साहब ने बैतुल्ला नू वेखिया ते आप उच्ची उच्ची रोन लग पे। आप दियां चीखां इन्नियां बुलंद हो गईयां कि लोगां ने वेखना शुरू कर दिता कि ए कौन है। ते मैं अर्ज कीती इमाम साहब मेरे माँ बाप तुहाडे तो कुर्बान होण, आवाज जरा आहिस्ता कर लो लोग देख रहे ने। ते आपने फरमाया मैनू रोन दे, मेरी चीखो पुकार दी वजह तू अल्लाह मेरे ते नजरे रहमत कर देवे, मैनू माफ कर देवे ते सौदा महंगा कोई नहीं। मैनू अपने अल्लाह दे अगे रोन दे, आंसू बहान दे। फिर आपने तवाफ कीता ते तवाफ करन तो बाद मकामे इब्राहीम ते 2 नफल पढ़े ते जिथे आपने सजदा कीता ओ सारी जगह आंसुआं दे नाल भिज गई। आप इस तरह अल्लाह दे हुजूर गिड़गिड़ांदे आंसू बहांदे माफ़ी मंगदे अल्लाह दे खौफ तो डरन वाले सन। आओ ज़रा अगे चलिए आप दी सखावत वल, तवज्जो है ना भाई, आप दी सखावत वल। एक बात अर्ज करके अगे बढ़ांगा। एक बंदा असवद बिन कसीर कहंदा मैं हजरत दे कोल हाजिर होया ते अर्ज कीती इमाम साहब मैनू कुछ पैसियां दी जरूरत है ते नाले मैं अपने भाइयां दा शिकवा कीता कि मेरे नाल भाई अच्छा सलूक नहीं कर दे। ते इमाम साहब ने फरमाया ओ बंदा बड़ा बुरा है कि जेड़ा अच्छे हालात विच दोस्त बनदा है जदों हालात माड़े हो जान ते छड़ जांदा है। हालात चंगे ने जी सर जी मैं जी हाजिर मैं हाजिर, कोई गुरबत आ गई है तू कौन ते मैं कौन। अल्लाहु अकबर। फरमाया वो बंदा बड़ा बुरा है। आपने फिर गुलाम नू भेजिया कि थैली लैके आओ। एक थैली लैके आए जिदे विच 700 दिरहम सी, चांदी दे सिक्के 700 सन। आपने फरमाया ऐ फड़ सारी थैली लै जा, फिर जरूरत होवे ते मैनू दसी। साढ़े कोल कोई मंगण आ जाए ना ते 5 ही देने ने तो उन्होंने आखना भी 4 ते मैनू दे, जे 10 दिते ने वो 9 मैनू दे फिर 10 देना। आप दी ये सखावत है, सुबहान अल्लाह। आओ जरा मैं अगे चला। सहाबा कराम दी आप नाल मोहब्बत, सहाबा कराम दी आप नाल मोहब्बत। आप खुद फरमांदे ने कि मैं एक दिन अपने साथियां दे नाल हजरत जाबिर रजी अल्लाह ताला अन्हो दे कोल पहुंचया ते हजरत जाबिर रजी अल्लाह ताला अन्हो ने सवाल कीता तू कौन है तू कौन है तू कौन है। जदों सारियां कोलों पुछ लिया ते मेरी वारी आई ते मैं आखिया कि मैं इमाम ज़ैनुल आबिदीन दा बेटा वां, मैं इमाम हुसैन रजी अल्लाह ताला अन्हो दा पोता मुहम्मद मैं ओना दा बेटा वां। ते तवज्जो करना हजरत जाबिर रज़ी अल्लाह ताला अन्हो बड़े खुश होए ते आपने बड़ा प्यार वाला हाथ बढ़ाया, मेरे सिर ते फेरिया ते मैनू कोल बिठा के मेरा ऊपर वाला बटन खोलिया, फिर नीचे वाला बटन खोलिया ते अपना हाथ मुबारक मेरे सीने ते रखिया ते फरमाया
فرمایا مرحبا بکا یا ابن اخی، اے میرے بھتیجے اسی تینوں مرحبا کہنے آ۔ صحابہ دی محبت امام صاحب نال، فرمایا اسی تینوں خوش آمدید کہنے آ، میرے کو جو پوچھنا چاہتے ہو پوچھو۔ تو امام صاحب فرماندے نے میں آقا علیہ الصلوۃ والسلام دی حج دے بارے پوچھیا، تے حضرت جابر رضی اللہ تعالی عنہ نے بڑا تفصیلی اور تسلی بخش جواب ارشاد فرمائے۔ اور ہن دیکھنا آپ دی محبت صحابہ کرام دے نال۔ ایک موقع تے امام صاحب نے فرمایا کہ ابو بکر تے عمر اے ہدایت دے امام اور پیشوا نے۔ توجہ ہے نا، ایک کون فرما رہے ہیں اور با حوالہ، کوئی اگر پوچھنا چاہتا ہے انشاءاللہ میں حوالہ دیا، جنہ دا نام لینے امام محمد باقر رحمت اللہ علیہ فرما رہے ہیں کہ ابو بکر تے عمر اے ہدایت دے امام تے پیشوا نے، جنہ نے اینا دے مقام نو نہیں پہچانیا او سنت نبویہ تو جاہل نے، او سنت نبویہ تو جاہل نے، جنہ نے اینا ہستیاں نو نہیں پہچانیا، اینا دے مقام نو نہیں پہچانیا، اینا دے رتبے نو نہیں پہچانیا۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ اصحاب محمد دے رب شان ودھائے نے، اصحاب محمد دے رب شان ودھائے نے، رضی اللہ عنہم دے رب تاج پوائے نے، رضی اللہ عنہم دے رب تاج پوائے نے۔ میرے معزز سامین ہن ذرا اگے بڑھیے، تسی سن لیا صحابہ نال محبت دا، اے سن لیا انہاں نو صحابہ نال محبت اور صحابہ نو امام صاحب دے نال محبت۔ ذرا اگے چلیے آپ دیاں نصیحتاں وال، کہ آپ نے جڑیاں نصیحتاں فرمائیاں وہ ہن نصیحتاں صرف سننیاں نہیں، انہاں نو یاد رکھنا ہے، گھر دے اندر دسنا ہے۔ آپ نے جڑیاں نصیحتاں فرمائیاں، آپ نے اپنے بیٹے امام جعفر صادق رحمت اللہ علیہ نو فرمایا، میرا بیٹا اللہ نے تین چیزاں دے اندر چھپا دیتا ہے، تین چیزاں دے اندر چھپا دیتا ہے، اپنی رضا نو اپنی فرما برداری دے اندر چھپا دیتا ہے۔ جیڑا بندہ اللہ دی فرما برداری کرے گا اللہ او دے نال راضی ہوئے گا۔ اس لئی میرا بیٹا نیکی نو معمولی سمجھ کے چھڑنا نہیں، ہو سکدا ہے او دے وچ اللہ دی رضا چھپی ہووے۔ تے دوسری بات، اللہ نے اپنی ناراضگی نو نافرمانی دے اندر چھپا دیتا ہے، اس لئی کوئی برائی ہلکی بھی ہووے او کرنی نہیں، ہو سکدا ہے او دے وچ اللہ دی ناراضگی چھپی ہووے۔ میرے معزز سامین غور کرنا، جیڑا بندہ چاہندا ہے کہ اللہ راضی ہووے اونوں چاہیے کہ اللہ دی فرما برداری کرے۔ اللہ دی کوئی آکھے بھئی میں نمازاں بھی نہ پڑھاں تے اللہ راضی ہو جائے، انج کیویں ہو سکتا ہے؟ میں نبی دے طریقے بھی نہ اپناواں تے اللہ راضی ہو جائے، انج کیویں ہو سکتا ہے؟ اللہ نے اپنی رضا نو چھپایا ہے اپنی فرما برداری دے اندر، جڑا فرما بردار ہوئے گا او دے نال اللہ راضی ہون گے۔
بندہ بہ جائے شیخو پورے والی ویگن وچ تے آکھے بھی میں جانا ہے حافظ آباد تے حافظ آباد اپڑ جائے گا. لوگوں نے بھی انہوں آکھنا ہے تو پاگل ہے, تو جانا حافظ آباد ہے تے بیٹھا ہے شیخو پورے والی گڈی تے کیویں پہنچے گا؟ جیڑا اللہ نو راضی کرنا چاہتا ہے اور راستہ اپنائے نبی دیاں سنتاں والا, نبی دیاں طریقیاں والا. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں, یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. میرے معزز سامعین, اللہ دی نافرمانی تو بچنا ہے, اللہ دی فرما برداری کرنی ہے, نافرمانی تو بچنا ہے. تے تیسری بات فرمایا کہ اللہ پاک نے اپنے ولیاں نو بندیاں دے اندر ہی چھپایا ہے. کسے نو بھی حقیر نہ سمجھنا, ہو سکتا ہے وہ اللہ دا ولی ہوئے. ولی رب دے ولایت نو زمانے تو چھپائی رکھ دے. کسے نو بھی حقیر نہ سمجھنا کہ اے حقیر ہے, ہو سکتا ہے کہ وہ اللہ دا ولی ہووے. پھر آپ نے ایک عقیدت مند نو فرمایا کہ کسے فاسق دے نال دوستی نہیں لانی, کسے گناہگار دے نال فاجر دے نال دوستی نہیں لانی. اور فرمایا کہ جدے دل وچ اللہ دا خوف ہووے او دے نال مشورہ کرنا ہے, جدے وی دل وچ اللہ دا خوف نہ ہووے او نال مشورہ نہیں کرنا. آپ نے نصیحت فرمائی کہ جنہ دلاں دے وچ اللہ دا خوف ہی نہیں انہاں نے پھر پوٹھا ہی مشورہ دینا ہے نا. تو پوچھنا ہے بھی اے راہ لاہور نو جانا ہے تے اس آکھنا ہے بھئی تینوں لاہور دا دسنے تو جا کھا ملتان ال. فرمایا جنہ دے دل وچ اللہ دا خوف ہوئے مشورہ انہاں نال کرنا ہے, اور جیڑا امانت دار ہوئے او دے نال دوستی کرنی ہے, او دے تے اعتماد رکھنا ہے. اور آپ نے ایک اپنے شاگرد نو فرمایا کہ میں تینوں خاص طور تے 5 نصیحتاں کرنا چاہنا, غور کرنا. فرمایا کہ جیڑا تیرے نال ظلم کرے تو کسے نال ظلم نہیں کرنا. آپ نے فرمایا کوئی تیرے نال ظلم کرے تو او دے نال یا ہور کسے نال ظلم, بڑی معذرت دے نال جتی چوری ہو جائے نا اسی فٹا ٹھور دی پا لینے, اللہ ساڈی بھی تے کوئی لے گیا تو میں بھی تے پانی ہے نا. تواڈے تے کوئی ظلم کرے تو یار دودھ پانی والا دینا ہے, سانو بھی تے پانی والا ہی لبدا, سانو دیویں ملدا ہے اسی بھی اگا اونج ہی دینا. تو تے نہ ملاوٹ کر. فرمایا جیڑا تیرے تے ظلم کرے تو ظلم نہیں کرنا, توجہ کرنا. اور جیڑا غصہ کرے جھوٹ بولے او دے نال ناراض نہیں ہونا, غصہ او دا نہیں کرنا, توجہ کرنا. اگلیاں 2 گلاں تے بھی غور کرنا. فرمایا جیڑا تیرے نال خیانت کرے تو کسے نال خیانت نہیں کرنی. کوئی تیرے نال خیانت کرے تو او دے نال خیانت نہیں کرنی. منافق دیاں 3 علامتاں نے, جدوں گل کردا ہے جھوٹ بولدا ہے, وعدہ دے خلاف کردا ہے, توڑدا ہے, وعدہ پورا نہیں کرتا, امانت رکھی جائے تے او دے وچ خیانت کردا ہے. تے فرمایا جیڑا تیری تعریف کرے اترانا نہیں, کوئی تیری برائی کرے تے گھبرانا نہیں. کوئی تیری تعریف کرے تے اترانا
کوئی کام ہو جائے جدوں تک کوئی ساڈی تعریف نہ کرے نا سانو مزہ ہی نہیں آتا. جڑا اترائے گا تکبر کرے گا. امام صاحب نے فرمایا ہے کہ جنہ کسے وچ تکبر ہوندا ہے اونی ادو دی عقل چلی جاندی ہے. تھوڑا تکبر ہے تھوڑی عقل چلی گئی, زیادہ تکبر ہے تے زیادہ عقل چلی گئی. فرمایا کوئی تعریف کرے تے اترانا نہیں, کوئی برائی کرے تے گھبرانا نہیں. اور نال آپ نے فرمایا اس ایک ہور موقع تے کہ بندے نو پتہ کرنا ہووے کہ پائی میرے نال کنی محبت کر دے تے بندہ اس طرح اندازہ لا سکدے کہ میرے پائی دی میرے دل وچ کنی محبت ہے. اگر یہ پتہ کرنا ہوئے نا کہ اے بندہ میرے نال محبت کنی کردا ہے تے بندہ اے سوچ لوے کہ اے دی میرے دل وچ کنی ہے. توجہ کرنا, اگلی جڑی آپ نے نصیحت فرمائی, فرمایا غور کرنا, توجہ کرنا. فرمایا پیٹ اور شرمگاہ دی پاک دامنی نالو ود کے عبادت کوئی نہیں. پیٹ اور شرمگاہ دی پاک دامنی نالو بڑھ کے عبادت ہور ہے ہی کوئی نہ. کہ پیٹ نو حرام تو بچانا, شرمگاہ نو غلط استعمال تو بچانا, اے سب نالو وڈی عبادت. اور نال آپ نے فرمایا, میرے وال توجہ کرنا, فرمایا کہ جس برائی دا بدلہ بندے نو جلدی مل دے او ظلم ہے, اور جس پلائی دا بدلہ بندے نو جلدی مل دے او حسن سلوک ہے. اے دا بدلہ بڑی چھیتی مل دے, ظلم والی برائی دی سزا بڑی جلدی مل دیئے. اور نال آپ نے فرمایا دعا نالو ود کے اللہ نو محبوب اور کوئی چیز نہیں. دعا تے اوے کہ جیڑی تقدیراں بدل دیندی ہے. آپ دا بھی مبارک فرمان ہے کہ دعا عبادت دا مغز ہے, دعا عبادت دا مغز ہے. میرے معزز سامعین, آپ دیاں نصیحتاں تسی سماعت فرمائیاں. ہن ذرا اگے چلیے آپ دے علمی مقام ول. اللہ نے آپ نو بڑا علم عطا فرمایا. آپ دے استاد جلیل القدر صحابہ سن. انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے استاد اوزائی رحمت اللہ علیہ سن, اور آپ دے شاگردی نے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ, آپ دے شاگرداں وچوں اتنے بڑے امام باقر رحمت اللہ علیہ دے شاگرد نے. ایک بندہ سی ہشام دے نال جدوں حج کرن واسطے گئے, نافع دا نا سی. انہیں ویکھیا کہ ایک جگہ تے نا لوگ بڑے اکٹھے نے, تے کہندا ہے کہ میں ویکھنا کون ہے. پتہ چلیا کہ اے امام محمد باقر رحمت اللہ علیہ نے. تے کہن لگا کہ میں نا انہاں کولوں سوال کرنا, اے شاید ہو سکتا ہے جواب نہ دے سکن. تے نافع آ کے کہندا ہے, انہیں آکھیا جی جڑے میں یا تے نبی دے سکتا ہے یا نبی دی اولاد دے سکتی, ہور کوئی نہیں دے سکتا. پھر انہیں عجیب و غریب سوال کیتے تے حضرت فوراً او دے ہر سوال دا جواب دے رہے ہیں. انہیں پھر آخر تے آکھیا کہ میں خدا دی قسم اٹھا کے کہنا اج دے دور وچ حضرت تو ود کے بڑا عالم کوئی نہیں. امام محمد باقر رحمت اللہ علیہ تو بڑھ کے علم رکھن والا کوئی نہیں, اور نبی دی اولاد ہے. ایک بندہ تاؤس نامی او آیا تے کہندا جی میں کوئی سوال کرنا چاہنا. فرمایا کر سوال. انہیں بھی عجیب و غریب سوال کیتے. انہیں ایک سوال کیتا
کہندا ہے جی مینوں دسو کہ آدم نو آدم کیوں کہندے نے، آدم نو آدم کیوں کہندے نے؟ تے آپ نے فوراً فرمایا کہ آدم آدم ادیم تو ہے، اور ادیم کہندے نے چمڑے نو یا اوپر والی تہ نو، اور اللہ نے حضرت آدم علیہ السلام نو بنایا زمین دی نیچے والی تہ تو مٹی لے کے، اس لئی آدم نو آدم کہندے نے۔ نہیں سبحان اللہ پوری کرو یار۔ تے دوسرا انہیں سوال کیتا جی مینوں دسو کہ حوا نو حوا کیوں کہندے نے؟ تے امام صاحب نے فوراً فرمایا کہ حوا ہئی تو ہے، اور ہئی دا معنی ہوندا زندہ، تے حضرت حوا زندہ انسان حضرت آدم علیہ السلام دی پسلی دے وچوں پیدا ہویاں، اس لئی انہاں نو حوا کہندے نے۔ تے تیسرا سوال کیتا جی مینوں دسو کہ جن نو جن کیوں کہندے نے؟ تے آپ نے فرمایا کہ جن دا معنی ہوندا ہے چھپی ہوئی چیز، تے اے جنات بھی لوگاں نو نظر نہیں آوندے، چھپے ہوئے نے، اس لئی انہاں نو جن کہندے نے۔ تے آپ نے اگلا سوال کیتا تاؤس نے، تے کہندا ہے مینوں دسو نا کہ سب تو پہلا جھوٹ کیڑا سی، اور وہ جھوٹ بولن والا کون سی؟ تے آپ نے اللہ دا قرآن پڑھ کے جواب دیتا کہ انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین۔ فرمایا سب تو پہلا جھوٹ شیطان نے بولیا، تے اونے آکھیا میں آدم نالو بہتر ہاں، اینو اللہ نے مٹی نال بنایا ہے تے مینوں اگ نال بنایا ہے۔ فرمایا دسو نا مینوں ابلیس نو ابلیس کیوں کہندے نے، شیطان نو ابلیس کیوں کہندے نے؟ تے امام صاحب نے فرمایا کہ ابلیس دا معنی ہوندا مایوس ہون والا، اے بھی رب دی رحمت تو مایوس ہے، اس لئے اینو ابلیس کہندے نے۔ اگلا سوال کر دیتا جی مینوں دسو نا او کون لوگ نے کہ جیڑے ہے تے جھوٹے سن پر انہاں نے گواہی سچی دستی؟ تسی قرآن پڑھ کے جواب دینا ہے۔ تے امام صاحب نے اللہ دا قرآن پڑھیا، اذا جاء اکل منافقون، کہ جدوں منافق آئے تے اونا آکھیا قالوا نشہد انک لرسول اللہ، اللہ تعالیٰ فرماندے نے میرے سونیا انہاں نے گواہی دیتی ہے کہ تسی اللہ دے رسول ہو، اے دے وچ شک نہیں، پر اللہ جان دے اے لوگ جھوٹے نے، اے لوگ منافق نے، جھوٹے نے، کہ ہے جھوٹے سن اور گواہی انہاں نے سچی دیتی۔ تے اگلا سوال کیتا امام صاحب تسی مینوں دسو او کیڑا رسول ہے کہ جن نے آ کے ایک طریقہ دسیا، نہ او بندیاں وچوں ہے، نہ او جناں وچوں ہے، تے نہ او فرشتیاں وچوں ہے، تے قرآن وچوں جواب دینا ہے۔ تے امام صاحب نے فوراً فرمایا کہ او کوا ہے جڑا اللہ نے بھیجیا قابیل دی رہنمائی لئی، کہ جدوں قابیل نے حابیل نو قتل کر دیتا اونوں سمجھ نہیں سی لگدی میں ہن ایدا کی کراں، اللہ نے کوا بھیجیا
اونے زمین قرید کے دسیا کہ جدوں کوئی مر جائے اونوں انج دفن کری دے اے دے تو مراد او کوائے رسول تو مراد بھیجی ہوئی چیز اور بھیجی ہوئی چیز تو مراد کوائے تے اونے آکھیا جی مینوں اگلے سوال دا جواب دیو کہ او کیڑا ہے کہ جیڑا ڈران والا ہے نہ او انساناں وچوں ہے نہ او جناں وچوں ہے نہ او فرشتیاں وچوں ہے قرآن وچوں جواب چاہیدے تے امام صاحب نے فرمایا او ہے چونٹی جن نے بول کے دوسریاں چونٹیاں نو آکھیا اپنیاں اپنیاں بلاں وچ داخل ہو جاؤ لشکر سلیمان آ رہے اے او خطیبہ سی مبلغہ سی چونٹی نہ او انسان ہے نہ جن ہے نہ او فرشتہ ہے اچھا جی مینوں دسو او کیڑا طائر ہے طائر اڈن والی چیز ہے کہ جیڑی ایک واری اڈی ہے نہ پہلے اڈی سی تے نہ دوبارہ اڈے گی مینوں قرآن وچوں جواب چاہیدے تے امام صاحب نے فرمایا کہ جدوں حضرت موسیٰ علیہ السلام دی قوم نے تنگ کیتا کہ سانو بھی لے جاؤ تور تے اسی گلاں سناں گے پھر مناں گے اسی تورات تے پھر ایمان لے آواں گے جدوں اوتھے پہنچ گئے پھر بھی کہندے نے اساں نہیں مننا سانو نظر نہیں آ رہا تے اللہ نے وَإِذْ نَتَقْنَا الْجَبَلَ فَوْقَهُمْ اللہ نے پہاڑ اٹھایا تور سینہ اونا دیاں سراں تے بلند کر دیتا کہ ہن منو یا پہاڑ آوے ہن مندے ہو یا تواڈے سراں تے پہاڑ ڈگے پتھر ڈگے تے کہندے نے ہن جی اسی مان گئے ہن جی اسی مان گئے اللہ اکبر اللہ اکبر زید دا علاج کوئی نہیں زید دا اللہ اکبر فرمایا او پہاڑ ہے کہ جڑا نہ پہلے اڑیا سی نہ بعد وچ اڑے گا صرف ایک مرتبہ ہی اڑے ہے اچھا امام صاحب مینوں دسو او کیڑی چیز ہے کہ جدے تے جھوٹ بولیا گیا نہ او انسان ہے نہ او جن ہے نہ او فرشتہ ہے او ہے کون ہے کہ جدے خلاف جھوٹ بولیا گیا تے امام صاحب نے فرمایا او حضرت یعقوب علیہ السلام دے دور دا بھیڑی ہے کہ پائیاں نے حضرت یوسف علیہ السلام نو کنویں میں سوٹ دیتا تے خون آلود کرتا لے کے آئے تے کہندے نے ابا جان ساڈے پائی نو بگیاڑ کھا گیا تے او بھی تے اللہ دے نبی سننا انہوں نے کرتا چھنڈیا تے چھنڈ کے فرمایا کیڈا رحم دل بگیاڑ ہے پتر میرا سارا کھا گیا تے کرتے نو ٹک بھی نہیں سلایا اللہ اکبر تے فرمایا او بھیڑیا کہ جدے خلاف جھوٹ بولیا گیا میرے معزز سامین اتنے مشکل سوال تے آپ بڑی جلدی دے نال جواب پہ دیندے نے اگلا سوال کیتا امام صاحب مینوں دسو او کیڑی صلاۃ ہے کہ جیڑی بغیر وضو تو بھی ہو جاندی ہے او کیڑا روزہ ہے کہ جیڑا کھان پین نال بھی ٹوٹ دا نہیں تے امام صاحب نے فرمایا کہ اس صلاۃ تو مراد ہے درود پاک صلاۃ تو کی مراد ہے درود پاک بندہ بغیر وضو تو بھی پڑھ سکتا ہے تے او روزہ کہ جڑا کھان پین نال ٹوٹدا نہیں او سیدہ مریم سلام اللہ علیہا دا روز ہے انی نذرت للرحمن صوما
کہ انہوں نے فرمایا کہ میں چپ دا روزہ رکھیا ہے، میں کسے نال گل نہیں کرنی۔ اس دور دے اندر چپ دا روزہ رکھیا جاندا سی، کھان پین نال نہیں سی ٹوٹدا، بولن نال ٹوٹدا سی۔ اللہ نے اس قدر آپ نو علمی مقام عطا فرمایا سی۔ پھر انہیں اگلا سوال کیتا، ہن بھی ٹائم ہو گیا ہے تے سوال ہلے باقی ہے، کر لئیے؟ نہیں سارے سبحان اللہ آکھو تے پھر تے کہندا امام صاحب تسی دسو او کیڑی چیز ہے کہ جیڑی کٹدی وی ہے تے ودی وی ہے، او وی شے دسو کہ جیڑی کٹدی ہے ودی نہیں، او وی دسو کہ جیڑی نہ ودی ہے نہ گھٹدی ہے۔ امام صاحب نے فوراً فرمایا کہ جیڑی شے ودی وی ہے گھٹدی وی ہے او ہے چن۔ کی ہے؟ چن ودا بھی ہے گھٹدا بھی ہے، اور جیڑی شے کٹ دیے ودی نہیں او ہے عمر، او ہے او زندگی ہے۔ زندگی ودی ہے یا کٹ دی ہے؟ اے تے اسی بے وقوف ہاں نا، بڑی معذرت نال ناراض نہ ہونا کہ ساڈا ایک سال کٹے نا تے اسی کیک کٹن لگ پینے۔ سال گرا، سال 500 دا نوٹ گر جائے نا تے اسی دکھ کرنے ہیں، 10 روپے ڈگ جان تے سانو دکھ لگتا ہے، تے جدوں قیمتی زندگی دا سال گر جائے، آؤ جی کیک کٹنا، مینوں بڑی خوشی ہے جی میرا سال گر گیا۔ اللہ اکبر اللہ اکبر۔ کدی اے وی بہ کے سوچے آئی پیچھے کتنی زندگی رہ گئی ہے، کلو من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے۔ انج کوٹھیاں یار بنائیاں نے، انج بلڈگاں خوب سجائیاں نے، انج لتاں یار جمائیاں نے، جویں سند جیون دی لے لئیے۔ کلو من علیہا فان والی گل زین تیرے تو لے گئیے۔ کدی اے وی بہ کے سوچے آئی پچھے زندگی کتنی رہ گئی ہے۔ توجہ کرو تے فرمایا کہ زندگی ہے جڑی ودی نہیں بلکہ کٹ دیئے، جیڑا سا چلا گیا او واپس نہیں جے آ سکدا۔ تے فرمایا جیڑی چیز نہ ودی ہے نہ گھٹ دی ہے او ہے سمندر۔ او کی ہے؟ سمندر۔ اگلا جمعہ آقا علیہ الصلوۃ والسلام دا سفر ہجرت، کیونکہ اس مہینے دے اندر ہی آپ نے ہجرت فرمائی، تے میں انہا عرض کر دیاں کہ آپ دی ولادت، امام باقر رحمت اللہ علیہ دی ولادت 3 سفر نو ہوئی۔ مدینہ منورہ دے اندر پیدا ہوئے 57 ہجری نو، آپ دی وفات 114 ہجری نو ہوئی، اور آپ نو دفن کیتا گیا جنت البقیع دے اندر امام حسن رضی اللہ تعالی عنہ دے پہلو دے اندر۔ اللہ تعالیٰ انہاں پاک ہستیاں دی صحیح معنی دے اندر قدر کرن دی، آپ دی واض و نصیحت تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا